صدا نہ باغے بلبل بولے تے صدا نہ باغے بہاراں اے صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں جنہ دے یار بیٹھے ہوئے نے تکیو نہ حضرت میاں صاحب نے درد والیاں واسطے وے جنہ نو سٹ لگی ہوئی ہے حضرت میاں صاحب کہنے نے چادر پھٹے تے لگے تروپا اے کپڑا پھٹ ونجے دنگا لاؤ سیڑیا وینا چادر پھٹے تے لگے تروپا اوے اندری پھٹے کی سیڑا جگ رسے تے ہووے گزارا پر سجنا باجے کی جینا اٹھ دلا چل ڈھونڈن چلیے تے گھر بیٹھیاں سجن نہیں مل دے بن تکلیفوں نہیں مل دے وہ جڑے ہوندے محرم دلاں دے او جنہ دا کوئی پیارا چلا گیا وے بھرا ٹر گیا وے ماں ٹر گئی ہے جنہ دا کوئی عزیز چلا گیا وے غور کریو نا حضرت میاں صاحب کہنے نے تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی اوے آن بیلی بھی بیلی پر سجنا باج محمد بخشا آج لگی پیا حویلی پھر آخر وچ میں انہاں الفاظ تے جڑے درد والے بیٹھے ہو سنن آئے ہو نہیں تے سوشل میڈیا دے ذریعے پیغام جا رہا وے انہاں واسطے عرض پیا کرنے سجنا باپ مرے سر ننگا ہوئے تے بھرا مرن کنڈ خالی اے ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی پر سمجھے گا ہوئی او جنوں سٹ لگی ہوئے جنوں درد اٹھیا ہوئے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں اوے ماں پیو جنہ دے موت نے مارے او تک تک روندے نے قبراں میری ربا جمعہ دا دن نے جتنے بھی آئے بیٹھے یہاں اے درد اپنی جگہ ٹھیک ہے لیکن امید تیرے ہوتے وے مالکہ میاں صاحب دی زبانی تیری بارگاہ بھی دل تجا پہ کر دیاں رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے سانو تے کم بن جان دئی میرا اچھی جائی لیوئے لگایا تے بڑی مصیبت باری نیمہ ہو کے رہ محمد نہیں تا جا سے روندی واری بڑی گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا
लख गुनाह मेरा मौला वेखे ते पर्दे पावण वाला। मेरे या रब्बा सारा कुछ तेनू पता वे लेकिन फिर भी पर्दे पाए हुए नहीं। हजरत मियाँ साहब कहने ने लख गुना मेरा मौला वेखे ते पर्दे पावण वाला। पढ़िए ला राजा रियाज साहब की मौजूदगी विच मुहब्बत न लाए ने। आखिर ते यही पे कहने कोई पता नहीं अगला जुमा नसीब होवे ना होवे, अगले लम्हात नसीब हो ना होण। ले ओ यार हवाले रब दे ते मिल ले जांदी वारी। इस मिलने नू तू याद करे से ते रोसे उमरा सारी। ले ओ यार हवाले रब दे ते लंबी पईया जुदाई। रब मिलाया ते आन मिलांगे हुण होर उम्मीद नका